ساڈے دو تین دن دے وچ دو تین پلیئر فوت ہوئے لیکن چلو گرمی ہے اسا چاٹاں نال مریے مکیاں نال مریے گیم وچ مریے ترے نال تے نہ مریے فلانے کھاؤ فلانے کھاؤ پانی کوئی نہیں ہے بھائی پانی تے دیو جا بمسی لگے بمسی لگے اس تو ڈھیر تے پانی نکلا کھڑا یار گھٹی پانی دی تے دیو جا تے باقی جے ٹم تے نو ویکھے ہویا ویکھ لینے آ کیڑا رولا ہے ایویں تو چودھر بننی کھڑا ہے پانی تھکے ہوئے تے لگ جے لگنے تھوڑے لگ اے بمسی پانی بمسی اے تھکا کے جے تو تے نہیں لگنا لگنا تے ہونے لگ ہاں جی رانا عابد شابا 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 بمسی راز کاٹ کرو راز کاٹ کرو بہت اچھے بہت اچھے ہائے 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 نتو ہائے سر جل سر جو یا ہیرا ڈامن پر مانا کر سر بن سر بھیا
سدايا قلبي يا قريشي صاحب الله برا دراز کرے گی